اک شعر پیش کر رہیا عقیدتاً، سارے مسلمان بھرا بیٹھے آں، کوئی وچ منکر رسول نہیں۔ ساڈا نبی آخری نبی ہے، میرے اللہ دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے۔ ساڈے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مہر نذیر احمد نذیر صاحب جناب دی نذر شعر کر رہیا۔ اپنے کمرے دے وچ تشریف فرما ہن۔ اک تالی چا کر لیو۔ مشاعرہ، عابد تمیمی صاحب فرمیندے ہوندے ہن کہ صرف وقت گزاری دا نام نہیں، محبوب دیاں زلفاں یا اوہدے ہوٹھاں دا نام نہیں ہوندا، ایہدے وچ بڑے سبق ہوندے نیں۔ بزرگ بیٹھے نیں، اج مشاعرہ بزرگاں نوں سناونا ہے۔ ساڈے نبی کمرے دے وچ تشریف فرما ہن، اللہ فرشتے نوں حکم دتا، ونج میرے محبوب دی روح قبض کر کے لے آ۔ میرے محبوب دی روح قبض کر کے لے آ۔ فرشتہ آیا، دستک دتی۔ آپ نے پچھیا، کون؟ فرشتے آکھیا، جی اللہ نے بھیجیا ہے، تہاڈی روح قبض کرن واسطے آیا۔ آپ نے آکھیا، اگے آ جا۔ کول بٹھایا۔ آپ نے فرمایا، جان حاضر ہے، لیکن ونج میرے اللہ کولوں پچھ آ، میرے بعد میری امت دا کے کریسیں؟ فرشتہ گیا، اللہ کول گیا، عرض کیتی کہ یا میرے اللہ، تیرے محبوب تاں ایہہ فرمیندے پین۔ اللہ نے آکھیا، جا میرے محبوب نوں آکھ، تیری امت نوں کھلی چھٹی ہے، میں جاناں، تیری امت جانے، اگر کوئی غلطی ہوئی وی سہی تاں میں بخش دیساں۔ ہن اس نبی دا دفاع کرنا ساڈے اتے فرض ہے کہ نہیں؟ ہتھ کھلا کرو نا، ہے نا؟ اک ہستی نوں خراج عقیدت پیش کر رہیا، اک تالی آلیو، پشاور the boundary تک داد وینی چاہیدی ہے۔ خان خالد خان پٹھان، پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کام کیتا ہے۔ منکر رسول نوں بھری عدالت وچ فیر مار کے آکھیا، میں ماریا۔ پٹھان واسطے تاڑی مارو۔ ڈھول پٹھانا۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی، اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا اے ہاں ٹھار۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی، اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا ہے ہاں ٹھار دتئی۔ اور تیرا اے ساتھ ہے قرض مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار۔